او بڑیا، ہن مڑ تینوں کرایہ کیہڑی شے دا دیواں؟ اگلے دینہہ تے تینوں اساں کرایہ دے تے آیاں۔ ہیں؟ نہیں، جیہڑا کم تیرے ذمے کیتا، اوہدا کی کیتا ای؟ رشتہ لبھ گیا اے؟ اچھا، اچھا، اچھا۔ کڑی کیہو جئی اے؟ ہیں؟ 70 سال دی؟ بلا خدا دیا۔ او 70 سال دی تے میری نانی وی نہیں ہوئی، میری دادی وی نہیں ہوئی، او وی 62 سال دیاں ہو تے مر گئیاں۔ تے اوہدے دند پورے نیں سارے؟ تے میں اس توں چت مراونے رسیاں تے۔ ہیں؟ ہوس تے بھاویں نہ ہوس۔ اچھا، تے اونج ایہہ دس بھئی ہے کنواری؟ ہیں؟ کتنیاں شادیاں سوں؟ 11 شادیاں سوں ٹوٹل۔ تے تیرا بیڑا بڈے تے ککھ نہ رہے۔ آ لعنتیا، آ لعنتیا۔ او نہیں، نہیں، میں تیرے نال نہیں، ایدے ہور اے جیہدے نال لگا ہویا۔ دُر، دُر، دُر۔ او تیرے نال نہیں، میں دُر دُر پیا کریندا، ایدے تھے۔ توں وچ اپنا اس تے پٹا دتی تھلا۔ کینوں دُر دُر کیتی اے؟ ہیں؟ کینوں دُر دُر کیتی؟ تینوں کیتی اے دُر دُر۔ اگے کیا فون والے نوں، اوہنوں کی آہندے پئے؟ میں تینوں ٹھہر تے فون کرینا۔ ٹھہر کے تینوں دُر دُر کریندا۔ نہیں، توں مینوں ایہہ دس، تینوں رولا کی اے بھلا؟ میرا تے اوہ آ تے تراہ کڈھ چھڈے۔ تراہ کیہدی نکلیا پیا؟ کیہدی؟ او چدالا، او چدالا۔ چگا نہ چھڈیں مینوں، مینوں چگا نہ چھڈیں، میں چگا چگا چ بہوں کھاوے، آ کدے؟ ایدے مدے نا۔ او دی کی یار کیا اے؟ او گل سن میری، ایہہ چدل عام بندہ نہیں ہوندا۔ اسلام آباد میں گیا ہوں، اوتھے جیہڑا گھر دے وچ وڈا ہوندا سمجھدار، اوہنوں چدل صاحب سدیندے نیں۔ تے مڑ مینوں نا صاحب ہی سدیا۔ ہاں، چدل صاحب۔ ہوندا تے کی اے؟ ہاں، تے توں میں تند پیا کرینا۔ گل سن، آ نا، لیا یا ٹھنگاں توں، جرتے والے توں۔ ہاں۔ تے مڑ پیاریا، اج میں لک جانا۔ ایتھے مینوں سدیا، ایتھے کیوں گل سنی؟ اس تینوں سدیا۔ ہاں، آ ویکھی۔ دُر، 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 لعنتی نہ ہووے تاں میرے کن پاڑوں۔ ایتھے مینوں سدیا، میں کی گل، ایتھے کیا مینوں کی نہیں وجہ؟ میں کہ کیویں وگڑیا؟ پہلے میں ایڈوں پھوکا مریندا جی۔ ہوں، کوئی نہ آوندا۔ مڑ ایڈوں پھوکا ماریا۔ اچھا، چل جا، میں تاں گل کریندا پیا۔ چلو، ایہہ توں دیر اتنے دور بھجاں تے رہیا، سال پورا او کدے لگا وتیا؟ او چدالا، میں جیل چ رہ تے آیا۔ جیل چ؟ ہاں۔ اوتھے بندے دی عزت کریندے؟ اوتھے بہوں عزت، اصل عزت تاں تھانے ہوندی ہوئی۔ ایڈی اوتھے خدمت کریندے نیں نا، یقین کر جا، بڑے عزت نال بندے نوں لمیاں پاونا، دو جنیاں لتاں پھدنیاں، تریے کنی تے لت، ہیں؟ گھٹدے لتاں نال۔ نہیں، او انج گھٹیندے نیں بھئی پچھلی زندگی او جیہڑیاں نا پیڑاں جثے دے وچ، او نہیں جاندیاں۔ میریاں اپنیاں نیں لتاں نوں بہوں پیڑ ہوندی۔ ہاں، تینوں ہک واری تھانے جاونا چاہیدا۔ اوتھے ڈاکٹر ہوندے نیں۔ جس ویلے پولیس دی گڈی لدھے نا، ہاں۔ وٹے چا تے مار۔ نہیں یار، مینوں ایہہ تے گل نہ سمجھ۔ وٹے چا کے مار، تینوں میں وٹا ماراں۔ دُر، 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 مینوں تے او وٹا ماروں۔ چل، تینوں وٹا مار۔ چدل صاحب، چدل صاحب، کیوں بودا بنواؤں؟ اج ایتھے توں صاحب چھڈ کے نا، ہاں۔ ہمیں چاچا مار لیاں کر۔ ہاں۔ صاحب دی گڈیاں چ وڑے ہوندے۔ ہاں۔ او دھاچا، اوتھے بندہ جدوں جیل چ جاندا اے نا، پتی پتائی روٹی ایہدے لئی لیا تے دیندے۔ اماں کوئی نہیں پکا کے دیندی؟ ہیں؟ اماں نہیں، اوتھے اماں نہیں، اوتھے ابا پکا تے دیندا۔ اوئے مائیں، جتنیاں بھاویں کھا لے۔ جتنیاں مرضی تیری تھاویں، دال، دوشوت، اوتھے تاں او خدمتاں ہوندیاں نیں، تے تت بن تے دوہرا نوں اترنا۔ تے مڑ توں کیوں آ گیا؟ ہیں؟ توں مڑ کیوں آ گیا؟ اوہناں مینوں گھل چھڈیا آ۔ کتھ تے؟ ہاں، نالے اوتھے او بندہ جاندا اے، جس کسے نوں قتل کیتا ہویا ہووے، چوری کیتی ہوئی ہووے۔ چوری؟ ہاں۔ ایہہ تھی۔ میں تیری چوری کروں؟ ہور چدل صاحب نہ ہووے تاں۔ میں بوڑ تاں تینوں سٹنی اے نا۔ ایہہ بوڑ دا کدوں اے؟ آ پانی چ بوڑ لیساں۔ چھنی چاٹ۔ ہاں، چل بھج۔ چھنی چاٹ دا پالا وی لگدا تے پیڑ وی ہوندی اے۔ اوئے ہوندی اے یار، ایویں دا پیا چوتا چھڈ میرا۔ گل سنی؟ ہن چوری کتھے دی کراں؟ ہاں، چوری کر لے یار۔ تے چل، تے چل۔ ایس نہ تے چل ہو جا۔ او لعنتیا، مینوں تے نہ مار۔ ہور کینوں مار؟ اوئے انج نہیں قتل ہوندا۔ فائر شائر مار کسے نوں یا بندوق ماراں۔ ہاں۔ ایہدے وچ فائر تے کوئی نہیں۔ او یار میرا چوتا چھڈ۔ گل سن، ہن کداں پولیس آوے نے تھیڈے تھے۔ ہاں۔ توں آکھنا اس بندہ ماریا ہویا۔ تے توں آپ آکھیں انہاں نوں۔ نہیں، میں شرم آوندا۔ شرم بڑا تینوں آوندا، دس نہ ہووے تاں۔ ہور گج کھا کوئی نہیں چھڈیا۔ بھائی، ویندے پئے ہو؟ ہاں، جاندا پیا، جا کے شامی نا ڈیوٹی the time ہے۔ ہاں، کل تیاری دے ہے۔ او تے تہاڈی گل بالکل ٹھیک ہے بھائی، میں تہاڈے نال نا ہک ضروری گل کرنی آہی، نہ تہانوں ٹائم ملیا ہے تے نہ مینوں ملیا ہے۔ میں جو بیٹھا رہیا، گھنٹہ ڈیڑھ اکلا بیٹھا رہیا، توں مینوں اس ٹائم گل کر لے، ہن کم تے جاون لگا تینوں۔ گل ایہہ تیرے نال کرنی آہی، سویرا بھاویں میرے کول ہوندی ہے نا، واتی میں اپنے آپ نوں نا کلا محسوس کرنی آں تے مینوں بہوں ڈر لگدا رہ ویندا ہے۔ مانگا، توں کیوں ڈردی ہے؟ تینوں پتہ وی اتھے سارا اپنے جانن والیاں دا ہے۔ انجان جگہ تے بندہ بیٹھا ہوئے تے مڑ تاں مسئلہ ہوندا ہے۔ اتھے ہی اسی جمے پلے ہاں، ساریاں نوں پتہ ہے۔ تینوں پتہ بھائی، ایہہ ضروری نہیں ہوندا بھئی جانن والی، او آہندے نا، کتے دا کوئی پتہ لگدا، او کسے ٹائم ہی وڈھ لوے۔ او تاں گل ایویں ہی ہے۔ کسے تے اعتبار کر سکدی ہاں میں؟ تے ایندے وچ بندہ کوئی نہیں، باقی میں جیہڑا نا کردا کوئی۔ تے دوآ نا میری ریکویسٹ ہے کہ جدن بھائی آیا کرو نا، وردی چ آیا کرو۔ سول وردی چ ویکھ ویکھ میں اک گئی ہاں۔ میرا وی شوق ہے بھئی میرا بھرا وردی چ آوے تے میں اپنے بھرا نوں وردی چ ویکھاں۔ یار، وردی اچ نا بھین میری الاؤ نہیں ہوندا، مسئلہ ایہہ ہے۔ باقی میں کوشش کریساں اگلی واری انشاءاللہ جس ٹائم آیم نا۔ او وی کوشش کرو تے جیہڑی گل میں تہانوں کیتی ہے نا، اوہنوں وی سمجھن دی کوشش کرو۔ چلو ٹھیک ہے، میں کردا کجھ۔ ٹھیک ہے بھائی۔ ٹھیک۔ کی کراں بھائی، اپنے آپ نوں سنبھال تے بڑا رکھنی آں، پر عورت ہک ریت طرح ہی ہوندی ہے۔ چلو خیر، اللہ وارث ہے۔ ساگ وی کھوہن آئی آں، پر ایتھے تے ورلی ورلی گندل کھلوتی ہے، اودوں جا کے کھوہ لیندی۔ اگوں آ جا، آ جا، آ جا، گڈی لگو آئی۔ چھوری، کی کریندی وی؟ میں ساگ کھوہن آئی آں۔ مساگ؟ ساگ۔ جیہڑے دنداں تے مریندا۔ ساگ، کھاون والا ساگ۔ ایہہ ٹھاک دوں، ہک تاں ابا پیا آہندا تیرا ہن مچھاک کرنا ہے، اوہی کرنا ہے۔ ساگ، کھاون والا ساگ، ان پکا کے کھائی دا ہے۔ تے مڑ تیرا ابا پیا آہندا میں تیرا ٹھاک کی نہیں کروں۔ اوئے، او شادی دی گل آ۔ ایہدی شادی کروں ٹھاک دی؟ اوئے، کھائی دا ہے، کھائی دا ہے۔ تے مڑ ابا میرا کدے ٹھاک کروں اے؟ اوئے، او تیری شادی کروں اے۔ اوئے مائے، صدقے جاواں۔ چھوانی بال نال لے آونن کہ اگاں؟ پتہ نہیں ہن مینوں اے کی پتہ ہووے۔ گل سن، میرے بال کتنے بھلے جمنے نیں شادی کول؟ ہن میں پہلے اللہ کول ہو آونی، مڑ آ کے تینوں تھلے دسے۔ جے اللہ کول گیا نا، ہٹ کے کوئی نہیں آیا، لوندے ہی نہیں پچھوں۔ ہک تینوں گل دساں؟ دس۔ اگاں نہ دسیں۔ ٹھیک ہے، نہیں میں دسنی۔ نہیں، تسی چھوانیاں نکیاں ہو، بھاویں وڈیاں ہو، تہانوں گل دسے نا، تسی آہنی، اگاں دے نہ دسیں، تینوں دسیندی پئی آں، میں تے صاحب نوں ہی نہ گل دسی۔ او اگاں جا کے دسیا چا، مڑ اگاں نہ دسیں۔ ہلا۔ ممو کی دھاریاں تے نا ہک بندہ ستا پیا ہیا۔ میں کولوں لنگھم تے نال کہی پئی ہوئی آ۔ میں چنگی چا کے، آ کدے ودی اے؟ ایدے ودی آں۔ چا کے نا میں کہی ماری ہوئی آ۔ اوہدی مک کپری، میں بندہ ماری ہوئی سچی۔ ہلا، توں بندہ سچی ماریا ہویا؟ سچی ماری ہویا۔ پہلا مینوں بندہ جا کے وکھا۔ مویا ہویا بندہ تینوں کدے وکھایاں؟ دب چھتیاں نے۔ اوہدی قبر وکھا آ مینوں۔ قبر مینوں کی پتہ؟ میں اتھے جا کے آکھنا بھئی اتھے رکھو، بھئی ٹھہری می۔ اگاں کسے نوں نہ دسیں۔ اے میں تینوں دسیندا پیاں، سیانی سمجھ کے۔ ٹھیک ہے۔ او توں سیانی لگدی، نہ منہ چوں لگدی ہے، نہ توں سیانی ہے۔ اے، اس وی کملا ہو کے بندہ ماریا ہویا۔ میں جا کے رابعہ نوں دسینی۔ آپی رابعہ، میں تینوں اک گل دساں؟ ہاں، دس۔ جیہڑا کملا نہیں، او گیا ہی ہے ممو کی ڈھاری نہیں جیہڑی؟ ہاں۔ انہاں دی ڈھاریاں تے گیا ہی ہے تے او مینوں پیا آہدا میں بکری چھڈن گیا، میں اوتھے اک بندہ ستا پیا، او جاگ گیا، میں اوہنوں میں کہی نال مار چھڈیا، کہی اتے۔ اے، او کملا جیہا لگدا تاں کوئی نہیں جو قاتل ہوسی۔ اس مینوں آپ دسیا۔ کملا جیہا ہو کے قتل کیتا۔ چل، ماں نور نوں دسدے آں۔ ہاں۔ ہن توں ساتھیا میرا راند نتلسی، ساریاں تتڑ دے انڈے طرح ہوئی ہوئیاں، پورے تھیں چ میرا ہی متالا ہویا ہویا۔ ہن میں ویہنا نا بھلا ساتھیا، راند نتلدا یا نہیں نتلدا۔ ہوے، وے تروٹیا، اے کی رڑی کڈھی بیٹھا مویا، تینوں زاتل پوے۔ ہیں؟ اے کی کیتی بیٹھا ہے؟ اے دسو۔ ہاں؟ اے تسی تھیں آلیاں ترو تاں تہاڈے او ساتھیا فیشن ہوندے ہوئے۔ ہاں؟ جے تسی مرو چا ترے تاں تہاڈے ڈھڈ ڈھڈ پیڑ ہو پمدی۔ وے تیرا ککھ نہ روے، اوتھوں 50 روپیہ بھریا، 70 روپیہ بھریا، بلیچ لے لویا یا فیشل لے لویا، اے مٹی چا کے رگڑی بیٹھا، پیسے کوئی نہیں جیب وچ۔ نہ کرم آلیے نہ، نانی دسیندی آ، جیہڑی تھالے دی مٹی ہوندی ہے نا، ہوندی ہے ٹھڈی۔ اچھا۔ جلد واسطے۔ اچھا۔ تے ہن توں ویکھیں میرا راند نتلنا وی، توں تاں میرے دے تو جوی نوں۔ خدا دا نام من، باقی دا ہی بھٹھا بوائی کھلوتا ہے، مٹی مار مار تے منہ دی باقی ستیاناس کیتی کھلوتا ہے، اگے کالا مکالا ہے، ہیں؟ تینوں کیہڑی ضرورت آئی؟ نورو۔ ہاں۔ اک گل کراں؟ بول، دس۔ میں جو اگلے دن تینوں آکھیا بھئی مینوں تیرے نال پیار ہے، ہیں؟ ہاں۔ تے توں آکھیا مینوں ادا کسے ہور نال ہے۔ ہاں۔ میں راتی رو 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 تے اک گانا سندا رہیا۔ کیہڑا؟ ہاں، جے دل وچ ہوراں نی تے سانوں لارا لاویں نہ ہا۔ جے دل وچ ہوراں نی تے سانوں لارا لاویں نہ ہا۔ ایہہ ادا کیویں؟ وے تیری ساڈی ناہی نبھدی، او تیری ساڈی ناہی نبھدی، توں اکھیاں ملاویں نہ ہا، جے دل وچ ہوراں نی تے سانوں لارا لاویں نہ ہا۔ ایہہ گانا ہے۔ اچھا، ہن بھلا ویکھ میرا رنگ نکلسی۔ وے بیڑا بڈی، اس منہ نوں دھوویں نا اتھے۔ دھو، مینوں تے ڈر پیا لگدا ہے۔ ڈر تے پیا لگدا، میں تاں اس تے آدم تھوڑ ہویا تھلا۔ وے بھیڑے منہ والیا، ایویں توں وڑ جاویں نا تھیں دے وچ، تے کسے رن، کسے بال، اتھے تھیں دے وچ کوئی نہیں رہنا، انہاں بھج وگنا، انہاں آکھنا کوئی بھوت آ گئی ہے۔ ہور کیہڑی شے لاواں جس نال رنگ نکلے؟ وے فیشل لا، بابے ایپل آلیاں دا فیشل لا۔ اگلے دن مینوں دائی آکھیا، ریڈ مال لے لا، 2 نمبر ریڈ مال۔ ہاں۔ تے اوہدے نال منہ صاف کر، میں ریڈ مال ماریا، جو جہان دا لہو آ، او نکل آیا۔ وے خانہ خراب ہووی، ریگ مال تاں ہوندا ہے، او جیہڑی نے آنیاں دی سائیکلاں دے او جیہڑے لوہے واسطے۔ لوہے واسطے، او تاں جتھے لوہا ہووے، اس نوں رگڑ لو تے صاف کر لو۔ اے ماس آئی بیڑے بڈھیا۔ مڑ اس توں میں پچھیا، میں تھا تو نسخہ دس، اس آکھیا تسوں دا تیل لا۔ ہاں؟ میں سارے جسے تے تسوں دا تیل لایا، بھج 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 تے راتی ستا ہی کوئی نہیں۔ ہن مر گئے اسے۔ وے تسوں دا تیل کوڑا ہوندا ای آ، تینوں زاتل پوے، کیوں اپنی بیڑی بوڑن تے لگا ہویا ہے؟ ہیں؟ توں تے لینی ہے۔ میں؟ ہاں۔ میں لانتاں۔ صبح شام دھر دھر۔ مڑ میں وی اپنے نال شروع کراواں۔ دھر دھر۔ ہاں۔ جا، توں ہی دھر دھر لگی گل سنی کر ساری چ پر۔ جا، میں مڑ منہ دھونا۔ اپنا منہ دھو تے آ کم چھڈ دے۔ ایڈا سوہنا تیرا رنگ ہے نا، سانولا سانولا۔ ہلو۔ جی، او تمری، سچا اول دڑبھاں، ہاں؟ ہاں۔ اوئے ہوئے ہوئے۔ بڑی ترقی کیتی کھلوتی ہے، ہیں؟ سکیاں ہن کوئی نہ، اساں آکھیا باہر جا کے ڈھونڈ لیائیے، سکیاں ہی۔ نہیں، ایہہ تے چون لکڑیاں بنائی کھلوتی ہیں۔ تے سانوں تاں لبھدیاں ہی نہیں۔ نور، تیرے نال اک گل کرنی آہی۔ خیر ہووے شالا، کی گل کرنی آہی؟ جیہڑا کملا نہیں ودا ہویا؟ ہاں۔ اس بندہ ماریا ہویا۔ کملے بندہ ماریا ہویا؟ ہاں جی۔ تینوں کائیں دسیا اے؟ مینوں پکے بندے دسیا ہے نا، بیشک دی آپ پچھ کے ویکھ لو۔ نہیں، او کملا بھیڑ اے۔ اس اپنے منہ اندریا ہے جو میں بندہ ماریا ہویا ہے۔ مینوں وی پکے بندے آ دسیا، اس وی اگر اوہنوں دسیا تاں اس مینوں دسیا۔ ہاں نی، ایہہ تاں واقعی مینوں تاں کملا لگدا ہے، ایہدا مطلب ایہہ بھئی چوری چوری کہیں گتی ودا۔ ماریا ہویا ہے۔ ہاں۔ نہ ماریا ہوندا تے ایویں بولدا ہی بھاویں کملا وی آ۔ ہاں، گل تاں تیری ٹھیک ہے انیر۔ چلو، اس دی نا کوئی میں جانچ پڑتال کرینی آں۔ چلو، ٹھیک ہے؟ صحیح ہو گیا۔ تے ایہہ ہن لکڑیاں آپے چا لیسیں کہ کوئی چواون آندا پیا ای؟ نہیں، میں کٹھیاں کر چھڑیاں نا، آپے چا لیسن۔ آپے چا لیسن؟ ہاں۔ چلو، آ ٹھیک ہے بس۔ ٹھیک ہو گیا، میں مڑ ایہہ آ کے چا لیسن تے اس گل تے غور کریا۔ چلو، میں اس گل تے غور کرینی، جاؤ تسی۔ ٹھیک۔ ایہدا مطلب اے کہ ایہہ قاتل اے کملا۔ میں نا مزمل بھرا نوں فون کرینی آں۔ اوہنوں آہنی آں، آ جا جلدی جلدی، ہک قاتل نپاواں تینوں۔ چلو، میرے بھرا دی ترقی ہو ویسی۔ جتنیاں ہیں نا، گونگلو ہن، گاجراں ہن، مٹر ہن، ساریاں توں تسی وے ڈھیر دلے ہو، جیسے تسی آلو ہو۔ آندے دلیاں۔ او چدل صاحب، ایتھے بیٹھا ہیں؟ دلیاں کول بیٹھا۔ دلیاں کول بیٹھا؟ ہاں۔ کی مطلب؟ آ آلو نہیں؟ ہاں۔ ایہہ دلے ہوندے ہی نہیں۔ او کیویں؟ گل سن۔ پالک نال ایہہ رلے ہوندے۔ میتھری نال ایہہ رلے ہوندے۔ ہاں۔ گوشت نال ایہہ رلے ہوندے۔ ککڑ نال ایہہ رلے ہوندے نے۔ تے ہور کیہدے نال؟ گوبھی نال۔ گوبھی نال ایہہ رلے ہوندے نے۔ بتاؤاں نال۔ بتاؤاں نال رلے ودے ہوندے نے۔ عربی نال۔ عربی نال وی۔ ہن میرے نال رلے ودے نے۔ توں ساری عمر نہیں سکھنا۔ کی سکھنا؟ او چدالا۔ ایتھے ہی ناندے توں۔ چگل صاحب چھڈ۔ چگل صاحب ہو۔ میں چگل نہ چھڈی، میں بوں دے دیوں تتی۔ اللہ سنا تاں نویں تازی۔ نویں، غور سن۔ پریا نہ ہوں۔ ہیں؟ ہن میں پریا نہیں۔ مروں ہے؟ نہیں، مروں نہیں۔ مڑ پرانا ہور تے میں ایتھوں انج جاؤں میں۔ گل سن۔ لمبریاں گیا نا، ہاں۔ انہاں آکھیا ٹکر پکو ہے، انہاں آکھیا پکو ہے۔ اینج کروں، مجھی نوں نا چھڈی آؤ تے۔ جے میں موتیاں گیا نا، پچھے ٹکر پکو ہے، انہاں آکھیا لکڑی تے اٹھ چھاتو، ٹکر کھا لویں۔ جدی توں رہ کے آیا، کی چھڈیندے نے کوٹھے نوں؟ جیل، جیل۔ اوئے مائی تیری، ہن اودے جاواں۔ آندے نے اودے کم کوئی نہیں کرنا، کھاواں نہیں ٹھیک۔ تے اودے انجے تاں نہیں نا بندہ جاندا، تو انہاں تو تیز ہووے تاں جاندا ہے۔ کی؟ ہاں، تتل تی تو۔ چھوٹ کے چالواں، چھوٹ کے۔ ہیں؟ چھوٹ کے چالواں۔ او سوٹ کیس نہیں۔ اچھا، نو کیس کوئی ہووے۔ او دھاچا، تو جرم بندے تریندے نے تاں۔ میں نا مٹھور منڈی ودیوں۔ ہاں؟ بندہ مار چھڈیا ممو کا۔ تو اے بندہ مار چھڈیا؟ ہاں۔ تو کوئی چوک نہ۔ میں نہیں کیا کہ گتی ہے۔ ایں، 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 تتی۔ ہن کدے نپ کے ڈٹھے؟ ہاں؟ ہن کدے نپ ڈٹھے؟ اے تاں ہن پولیس نوں دسن والی دال۔ اور گوں چھوٹ وی بنیندی۔ بہوں دشوت دے وچ۔ ہاں؟ دال وی۔ دال گھٹ ودھ ہوندی ہے۔ آئے بغیر۔ سارا پھل فروٹ وچ ہی۔ اوئے موئے، ٹھیک ہے، میرے منہ تے نہ ہنے پانی آندے پئی، ٹھیک۔ ہاں، اللہ تینوں لے جاوے۔ کدن؟ ساڈیاں دعائیں۔ کدن؟ اسی تاں نے اجو جاویں۔ اجو؟ ہاں۔ اج نا، ہک کم ہے۔ ہاں۔ موتیاں دے بڈھڑا فوت ہویا، ہاں۔ اوہدی آئی کھٹا میں، اج کٹا دے میں نہیں تتی۔ ڈھڈ چ آئی بنا لگ۔ ڈھڈ چ آئی نہیں، وجہ کدے دور، دور۔ نال لگا ہویا ہے۔ نال لگا ہویا، چدل نہ ہووے تاں، چدل صاحب۔ چگا صاحب، چدل۔ ہاں، چدل صاحب۔ گل سن، گل سن۔ مجھ میری تنخواہ بن جاتی اتھے۔ اتھے؟ ہاں، اتھے بہوں تینوں پیسہ پونا۔ چھوانی؟ ہاں۔ چھوانی؟ او وی بہوں ہن اتھے، توں جا سہی۔ اوئے موئے تڑکی جاواں۔ ہن میری نوکری پکی ہے۔ تھانے جانا، انہاں دا کہنا بھئی میں بندہ ماریا ہویا نہیں، ادھا تے نال لائی رکھن، پہلے چھڈی پنے تھن، مڑ ٹکر کھویسن۔ ایویں بندے باہر بنے ودے نے، نال دل کچری۔ ابے گھر چا ہو، آج نال ودے ہوندے ہو۔ چیندا کیوں نہیں پیا؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی، دوئی کال مینوں ملیندے ہو گئی، توں چائی نہیں ہے۔ او تینوں پتہ ہے میری بھین کم وچ بزی ہویندا، ہن کی کریے؟ سنا، کے کریندا پیا؟ کجھ وی نہ، ہن آیا کمرے اچ۔ ہاں، تے بیٹھا۔ کتنے دن ہو گئے تینوں گئے نوں؟ توں آپوں فون کوئی نہیں کرنا ہوندا، او وتی میں کرنا ہوندا، میں نہیں میرے بھرا نوں پتہ نہیں کیویں ودا ہوسی میرا بھرا۔ میری بھین، تینوں پتہ تاں ہے، مڑ سرکاری نوکری ہے مڑ۔ بھائی، او تیری نوکری ہے، میں مندی ہاں، پر بھیناں بھراواں نوں تاں بندہ نہیں بھل ویندا نا۔ اچھا، تیرے واسطے اک گڈ نیوز ہے۔ ہن کیہڑی شے دی گڈ نیوز کڈھی ودی ہے؟ ہیں؟ او کیہڑی شے the good news کڈھی ودی؟ جیہڑی گل تینوں دسیندی، سدھی دسیندی ہے نا، کوڑ تاں کدی نہیں ماریا۔ کوئی چھوہر تینوں سیٹ کیتی ودی؟ شاباش، شاباش میرا بھرا۔ ہیں؟ عقلوں فارغ ہو گئی ہے توں۔ بھیناں نہیں ایہو جی گلاں کریندیاں۔ او نہیں، میں کہیا شاید شادی واسطے کوئی چھوہر پسند کر لیا ہوسی۔ ہن توں جو مینوں اجازت دتی ہوئی ہے تے مطلب ایہہ تاں نہیں کہ میں ہن جلدی جلدی پسند کر لواں۔ اچھا، گل ایہہ ہے کہ ہک قاتل لبھ گیا ہے، اس بندہ قتل کیتا ہویا ہے۔ قاتل لبھ گیا، بندہ قتل کیتا ہویا ہے؟ ہاں۔ کی پوری ڈیٹیل نال گل کرے نا، مینوں سمجھ نہیں آئی۔ واجد نہیں کملا؟ ہاں۔ اس نا بندہ قتل کیتا ہویا ہے۔ تے اس ہک ہور چھوہر نوں ہی دسیا تے اس مینوں ذکر کیتا۔ تینوں پتہ جیہڑا بندہ کم کریندا اوہ ہی دسیندا ہے۔ ہن کملا ہے، ہن کملے اوہ گل ہی کرنی ہے جیہڑی اس کیتی ہوئی آئی۔ ہاں۔ ہاں۔ کملا تے بندہ کیہڑا اگے جیہڑا قتل کیتا سی؟ او مینوں اجے کوئی نہیں پتہ فی الحال۔ اچھا۔ ہاں۔ چل ٹھیک ہے، میں کردا رابطہ ہنے تیرے نال۔ چلو ٹھیک ہے۔ صاحب آئے بیٹھے نے۔ ٹھیک ہے بالا۔ ٹھیک۔ چلو میرا بھرا آ ویسی۔ چلو ایہہ وی ایہدی ترقی والا ہی کم ہے۔ تھوڑا جیہا بکری کن پٹھے تے دے۔ ہلا اک گل دس، تیرے کول چٹی چھوہر آ جاوے، چٹے رنگ والی، اونوں توں بھج کے دیندا ہے، مینوں پیا دیندا۔ اس ویلے چودھریاں دا وی کوئی ڈر ہوندا، جیسے چٹے رنگ والی آندی ہے۔ چلو میں اردو لے لینی آں، میں دساں۔ آ نورو کتورو۔ ہاں۔ کیوں سدیا آ؟ تینوں سدیا ہائی۔ اے تینوں نا پکوڑے بہوں پسند ہے۔ میں ہن تھیں تے پرا نہ ودا، جس کچھ کھواونی ہے نا مینوں، ردا لوے۔ کیوں؟ ادوں میں موٹو کیوں نہیں، دیدی میں جاونی چٹی، ویکھی۔ پیا آہندیاں ہن اوہدے گوشت تے دالاں، سبزیاں نالے جتنا دل کرے نا کھا لو۔ ایہہ میرے؟ ہاں، ایہہ تیرے نیں، تے تیرے واسطے میں رکھیاں نیں۔ میں آکھیا تیرے حصے دے نا، تینوں پتہ نا بھئی تیری جیہڑی چیز ہوندی میں تیرے حصے دی رکھدی آں۔ ہیں؟ وے چمچی چھوڑ۔ تے وی میں نہیں کھاونی۔ توں ہی کھاونے، مینوں پتہ ہے توں ہی کھاونے۔ اے، اوئے اللہ میریا، تیرا ککھ نہ روے۔ اللہ۔ اے چمچی کش واسطے آہی؟ ہیں؟ چھٹو لوہاری نوں اڈن پینی ہے، توں بڑی چمچی ایہو ہے۔ وے او چمچی نہیں، اے کھاون والی چمچی ہے، کمینیا۔ اے لے۔ اوئے ہوئے ہوئے۔ اے کے؟ وے بیڑا بڑ جاوی شالا، تیرا ککھ نہ روے۔ آرام نال کھا لویں آ۔ ہیں؟ اوہدے ویکھ لا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ وے، تیرے نال نا اک گل کرنی۔ اک گل تیرے کول میں پچھنی، دسیں صحیح صحیح۔ میں تیرے بمدا۔ ہیں؟ میں تیرے بمدا۔ اماں کیوں؟ توں نا تیرے کول گل پچھنی نہ دتی۔ ہاں۔ دتی۔ میں تیرے کول پچھنی ہے تے توں مینوں دسنی۔ تینوں پتہ ہے، میں جیہڑی چیز ہوندی ہے نا، تینوں ونڈ کے کھوینی ہے، تیرا حصہ پہلے جوڑ کے رکھدی ہونی ہے۔ ہیں؟ اگے تینوں میں 100 روپے دیندی ہونی نا خرچے دا، ہن میں تینوں 200 روپیہ دیساں۔ اوئے اللہ میریا، کپڑے ترکائی وینا ہے۔ اے کون دھوسی تیرے کپڑے؟ شالا تیری، توں تے کرولی کروں آئے۔ کرولی نہ مکے۔ ہاں۔ اونج نہ پانی پیواں۔ پانی پیواں۔ تتنی آیا۔ اچھا، گل سن۔ تیرے کول نا ارے، تھوڑے پانی لیا دے۔ پلیٹ وچ۔ نہیں، میں ایہدے وچ پانی نہیں لیا دیونا۔ اگال کے پیواں۔ توں اگال تے نہ پی، توں پہلے میری گل سن۔ گل میں تیرے کول ایہہ پچھنی ہائی، او جیہڑا بندہ قتل کیتا ہی آ، او کتھے کیتا ہی؟ ممو کی ڈھاریاں تے۔ ممو کی ڈھاریاں تے؟ میں ڈوبدا پیا ہوں۔ اچھا۔ اگوں بندہ بنھیا وے گھوڑے تے۔ میرا ہتھ تے پردہ نہ۔ میں کہیا گھوڑی روک۔ گھوڑی روکی، میں کہیا تھلے لہو۔ او تھلے لتھا، میں کہیا پراں منہ کر، او پراں منہ کیتا۔ پچھوں میں تھک سٹی، بندہ مار سٹیا۔ تھک سٹی، بندہ مار سٹیا؟ ہاں، میں تھک سٹی، او ڈٹھا تے بندہ مار سٹیا تتی۔ اوئے اللہ میریا، تھک سٹی تے بھلا تھک نال ہی کداں بندہ موریا؟ او تھک کہی تے اتے لائی ہوئی آ۔ ہاں۔ تے کہی دے تے تھک تھک کے تے کہی ماری۔ کہی ماری ہوئی؟ اوئے اللہ میریا۔ تے بہوں دے خون وگیا، ایہہ پانی وانگوں چٹا خون آیا۔ اتاں اٹھی۔ اٹھی، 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 اٹھی۔ بندہ ماریا تیں؟ ہاں؟ بندہ مارے؟ چاچا کیوں مریندا پیا ہے؟ بندہ مارے؟ او چاچا کیوں مرن؟ بندہ تیرے پیو دا منہ ہے۔ بدتمیز کردا پیا۔ بدتمیز کردا پیا۔ بندہ ماریا ہویا توں، ہاں؟ کیہڑا بندہ ماریا؟ پولیس والا۔ ہاں، پولیس والا۔ اوئے میں صدقے جاواں۔ چل اگے لگ، تینوں ہن میں تھانے ہی لے کے جانا۔ او چاچا نہ مار، میں بہوں۔ چنگا لا۔ او گل تاں سن لا، تہاڈا بندہ ماریا ہے، تیری نانی ماری ہے، تیری دادی ماری ہے، تیری پھپھی ماری ہے، تیری ماسی ماری ہے۔ بدتمیزی کردا پیا۔ بندہ ماریا ہی نا، تینوں لائے تھانے، اوتھے تینوں پٹھے لٹکا کے، جس ٹائم پینے ڈنڈے تے لتر، تینوں سمجھ آ جاسی۔ ٹکر کدن کھواونے؟ ٹکر؟ ٹکر نہیں کھویندے؟ اوتھے لتاں چاٹے کھائی نے پتر۔ نہیں، ٹکر کوئی نہیں کھواونا۔ ٹکر شکر اوتھے کوئی نہیں۔ کوئی نہیں بندہ ماریا، میں مذاق کیتے، میں تینوں منہ تے کرینا۔ کوڑ مریندا پیا۔ ہاں، منہ تے کرینا۔ چل، کیہڑا بندہ، کیہڑا بندہ؟ اچھا، تھویرا نہیں، تھویرا۔ چل۔ او ریا تین لائی دے۔ چل۔ آئے چھڈ دے، میں کدے بنا دا۔ بدتمیزی کر۔ چاٹ نہ ماری ہن، ہن چاٹ نہ ماری۔ توں چاٹ مار کے میرا ابا ہو گیا۔ اے لا۔ ابا، اے لا۔ ابا۔ او چھویری، او تھویرا۔ سد، سد۔ ہاں، ہاں۔ ڈٹھی، ایمان دی ڈٹھی۔ اکھیں ماردا پیا۔ اکھیں تاں میریاں اونج وگدیاں۔ او چھویری، ایمان دی گل تے میرے کتے ودھ نہیں لیندے۔ ہاں۔ تے میں کدی کتیاں نوں ماریا؟ ڈٹھی۔ اڈن جاندا پیا تے توں میں چاٹ ماری ہے، میں تینوں کوئی گل کیتی آ؟ ڈٹھی، تیری امی اڈن نال آ، تے مینوں آکھیا گل سنی، میں گل۔ اگلی گل۔ او گل ڈٹھو ہاں۔ چھویری، ایمان دی گل کری، اڈن تے میرے کول چھے کول آ، میں تینوں کجھ آکھیا؟ نہیں۔ آ پولیس والا مینوں پیو کہ توں بندہ ماریا ہویا۔ تے توں ماریا نہیں؟ مینوں اگلے دیہاڑے نا دسیا، ماموں کی ڈھاری تے میں بندہ ماریا، کہی مار کے۔ ہن دس۔ اوئے میں مذاق۔ ہن دس۔ دس ہن۔ اتنا تے نہیں پولیس والے مریندے، کاٹا کھویندے وی یار۔ کھواواں تینوں؟ اے لا، کھا۔ اور اگا چھوڑ۔ اک میری بہن بنی ہوئی ہے، اور اس کول پچھ کے دس لئیں، سچی میں کوئی نہیں بندہ مار۔ اوئے، آئی آ۔ چل اگے لگ۔ آ ماسی رابعہ۔ آ رابو موٹی، عقل دی کھوٹی۔ اونج موٹی ساری۔ اونج موٹی۔ رابعہ بہنو۔ ہاں جی۔ گل سنی؟ جی، بولو۔ گل سنیں، جدن میرے کول توں 20 روپے کھسے ہن، میں تینوں کوئی ماریا؟ دسیں۔ نہیں۔ جدن توں میرے کول دودھ منگیا تے آکھیا اے مڑ پیسے آ کے لے لویں، میں کوئی تینوں ماریا مڑ؟ بندے دی گل ہوندی پئی ہے، بندے۔ تے میں بندہ نمھوں؟ توں بندہ نو، جیہڑا بندہ قتل کیتا اوہدی گل کر۔ دسیں بالی، میں کوئی بندہ ماریا ہویا؟ اگلے دن تاں دسیا جو میں بندہ ماریا۔ ہن دس۔ ہیں؟ ہن دس۔ آ مذاق کیتا۔ ہن دس، مارے بندہ کون مارے؟ ٹھہر جا، میرے اک بیلی ہے تلو پتلو، میں اوہدے کول تینوں پچھا دینا۔ چل، اگے لگ، لگ۔ چاچا گھٹ ماری، نہیں تاں میں تینوں نا۔ اوئے ہو نہیں ٹھیک چاچا، کھوا پوا لا کے دے لئی جانا۔ کھا، کھا، کھا۔ تلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایمان دی گل کریں جے رتی لئی ونجاں تے۔ اے کیہڑی چھڈی؟ آ میں کدے نسدا پیا ٹریندا۔ تھی رولا تھی ہے؟ نس کے وی وکھا مینوں۔ سر جی، رولا تھی ہے؟ آ ویہندا کی پیا؟ انہاں نوں کبری کے وکھیوے تاں وی مریندن، منتاں کرے تاں وی مریندن، رو کے وکھیوے تاں وی مریندن۔ ہن رولا تھی ہے سر جی؟ گل سن تلو، انہاں نا پڑھائی شڑھائی کوئی نو کیتی ہوئی۔ ہاں۔ انہاں مرن the course کیتی ہوئی، چھتی بہوں مری۔ جیہڑی گل کر۔ او گل کدوں آ؟ دسیں۔ ایمان دی گل کر، اے کیہڑی ہتھ نہ ماریں، مینوں گل وی چھڑ جاندی ساری۔ ہاں، گل سر۔ توں کیا آکھیا بھئی؟ بہوں، اے آندا نہیں، گل کردا پیا۔ اچھی گل کر، میرے کناں تے پہنچے۔ سر جی، گل تہانوں کرن دیو۔ ہاں، گل دس۔ او پھس جا باندری۔ اوئے بھوئیں اکو جہی نہیں اچار۔ توں وی اکو جہا۔ گل سنیں، اے بلا توں چکا چھڑیا۔ گل تے سن لے۔ گل تے سن لے۔ اینی روکو۔ ہاں۔ چاچا نے مینہ وٹھائی کو دی کنیاں نہیں آندیاں تے وچوں جاندے نوں کی چھڈے نے؟ چندرا۔ چندرا، اے نہیں پیا لگدا نا۔ اچھا سر جی، اینوں لے جاؤ موڑو۔ آ گل تے سن لے، ایویں لے کے بھاگ جاوڑے۔ میں اے جے پیو دا، آ مینوں اللہ دے۔ نہیں، تو آکھیا نا۔ بد متی جی ہوندی۔ تو آکھیا نا بھئی میں قتل کیتا ہویا۔ او گل سن، او میں ای جان کی کیتا تو۔ ہیں؟ اچھی گل کر۔ او کردا تے پیا۔ مینوں دس۔ تے آنوں دسدا پیا۔ ایڈے مینوں دس۔ او گل تے سن لے، آ گل تے سن لے۔ او میتھوں پچھ۔ او میں تے مینوں دس۔ اچھا سر جی، گل دسن دے۔ ہاں، دس۔ گل سن۔ توں جدوں آکھیا نا بھئی میں اوہدے کدی، کدی، کدی آکھیا اے؟ جی حالے چ۔ اوہدے رہ کے تے اوہدے بکری تے بوٹیاں تے روٹیاں تے کھیر تے چاول لوں۔ تے روٹیاں دی گل نہیں کرنی۔ میں تے تیرے نال مذاق بنایا۔ گل تے سن، توں جدوں آکھیا، میں آکھیا تے سارے کم کریندے تاں ٹکر دیندے یا پینے نہ پوندا۔ تے میں تے تیرے نال مذاق بنایا۔ تے میں وی اللہ دی قسم بندہ مارن والا مذاق۔ نہیں، نہیں، تاں دسیا مینوں۔ سر جی، لے جا مینوں۔ میں مذاق کیتے۔ اوئے میں مذاق کیتے۔ اوئے میں کوئی نہیں لایا۔ میں کوئی نہیں لایا۔ اٹھ دا۔ اوئے میں کوئی نہیں لایا۔ اوئے اللہ دے ناں تے، اوئے میں کوئی نہیں، اوئے میں صحیح، اوئے میں بکا وجا رہا تھا، اوئے میں بکا وجا رہا تھا، اوئے میں بکا وجا۔ السلام علیکم ویور، کی حال ہے؟ امید کردا ہاں تسی ٹھیک ہوسو تے اسی وی بالکل ٹھیک ہیں۔ اج تساں حالت ویکھی ہے بھئی جیڑا بے گناہ ملزم ہوندا ہے، اوہدے نال کی کار ہوندی ہے۔ اس کھاون دے واسطے کوڑ ماریا ہے بھئی میں قتل کیتا ہے۔ ہن اس قتل دے وچ جیڑی کوا ایہدے نال ہوئی ہے، اے سوچو بھئی کیتا کوئی نہیں۔ او بڑا میسج ہوندا پیا، سٹوری مک گئی ہوئی۔ تلو، ہاں؟ توں اج چٹاں میں گنیاں، میں ساری زندگی دیاں چٹاں گناں نے جے ڈرامے چلیاں۔ ہاں۔ تے اس ڈرامے دیاں میریاں ودھ جانیاں۔ چلو، تیری طبیعت واسطے صحیح ہو گیا کم۔ اپنے بھراواں واسطے نا، اپنے بھراواں دے چہرے تے خوشی لیاون واسطے چند منٹ، آ دنیا دیاں پریشانیاں توں ہٹ کے، ہر بندہ پریشان ہے، چاہے باہرلے ملک بیٹھا تے چاہے پاکستان دے وچ تے چاہے پاکستان چوں ہٹ کے کسے وی پردیس جگہ تے۔ میں تاں آہنا ایتھوں نالوں جیڑے باہر بیٹھے نا، او بیچارے زیادہ او ڈھیر پریشان ہن۔ اچھا، او ساڈے بھرا ہن، او ساڈا ڈرامے the weight کیوں کردے ہن، تلو تے میرے ڈرامے دا تے مانور تے میرے ڈرامے دا؟ او اس توں کردے ہن بھئی 4 منٹ انہاں دے چہرے تے مسکراہٹ آ گئی، جیڑیاں زندگی دیاں پریشانیاں، دکھ سکھ، او بھل گئے۔ ساڈے چینل ہے مانور سیال، مانور آفیشل، تلو ٹی وی۔ میرے چینل دا ناں کی ہے؟ پینڈو پرنس۔ ہاں، پینڈو پرنس۔ تیری تاں اینا تھوڑا ہے۔ بھائی خضر عامر صاحب، thank you, bundle of thanks. ٹوبے چوں بھائی محمد منشا صاحب اور بھائی محمد اشرف سکھیرا صاحب اور یو ایس چوں بھائی مشتاق صاحب اور بھائی محمد ارشد صاحب، thank you, bundle of thanks. Dubai چوں ساڈے فین ہن بھائی قیصر رحمان کاشف صاحب، ارسلان ریاض صاحب، علی اسحاق صاحب اچھا، ہک میرے بھرا ہن، انہاں دا آپریشن ہے، انہاں واسطے ڈھیر ساری دعا کر۔ اللہ تعالیٰ، اسی کیہڑے گدی نشین آں بھئی ساڈی دعا قبول ہو جاوے۔ نہیں، ساڈی دعا قبول، اسی اوہدے بھین بھرا ہاں تے او نہیں، ایہہ ساریاں بھراواں نوں نا، جتنے ساڈے ویور او نا، نالے ابو بکر شہزاد دا وی آکھیا کہ انہاں واسطے دعا کریا ہے۔ تے ساڈا ہک جناب بڑا ڈھیر فین ہے، جیہڑا ساڈی ہر ویڈیو نوں 30 30 کمنٹ کردا ہے جی، ابو بکر شہزاد چکوال توں۔ تے نہ سانوں دینہہ سمن دیندا نہ رات۔ جھنگے ڈوانہ چ میرا ہک بھرا ہے، ہک کامی ملک صاحب ہن، مہوش قریشی صاحب ہن، اور ساڈے چنیوٹ چوں، ہاں جی، بھائی احسن اقبال صاحب منڈی بہاؤالدین چوں۔ بند ہو گیا۔ منڈی بہاؤالدین چوں بھائی شہباز صاحب، اس ہن میرے نال نا بالٹے گھلنے ہی نہیں۔ اچھا۔ اس آکھیا ساری ٹیم نوں وکھا کے توں کھاونے۔ توں اکلے کھاونے۔ ہوں، جیہڑی اس میرے نال گل کیتی، او بھائی، اس وی تاں مالٹے اخبار تے ہی گھلنے نوں ہی تاں مکے کھلے۔ ہاں یار، او گل مینوں یاد ہی کوئی نہ۔ اچھے اچھے کمنٹس کیتا کرو، جیہڑے کمنٹس کرسن اسی انہاں دا نام وی لیساں۔ سلمان مغل صاحب۔ نالے دوئی مینوں ایہہ گل دس، جیہڑا توں پیا آہنا ہے بھئی اساں او بھائی امداد حسین کراچی چوں۔ جیہڑے ہیں نو۔ ہاں جی۔ ایہہ تاں توں مہینے دا آکھن لگا تے سانوں لائے کوئی نوں گیا، ہن تے رولا کی ہے؟ نہیں نہیں، اسے جانا ہے، رولا ہے بھئی، رولا ہے۔ اچھا۔ آ ٹھڈ دا۔ ٹھڈ تاں ہن مک گئی۔ او میری ویڈیو ختم ہو گئی، ہلکے ہو۔ ایہدے نال تہاڈے کول اجازت منگدے آں، پاکستان زندہ باد۔ گل نہیں کرنی۔ میں تاں تیرے نال مذاق بنایا۔ جواب دے۔ توں صحیح سمجھ رہیا۔ اوئے گل دس۔ لکھ دی لعنت تیرے، مینوں گل تاں کرن دیو۔ میں تاں ہن تولیے مرن لگا۔ کیہڑا بندہ ماریا؟ پولیس والا۔ ہاں، پولیس۔ اوئے میں صدقے جاواں۔ چل اگے لگ، تینوں ہن میں تھانے ہی لے کے جانا۔ او چاچا نہ مار، میں بہوں۔ چنگا لا۔ کوئی ساہ وی کڈھ لا، لکھ دی لعنت ہے۔ اے مذاق۔ اوئے میں کوئی نہیں جانا، میں کوئی نہیں جانا۔ اٹھ دا۔ اوئے میں کوئی نہیں جانا۔ اوئے میں دور، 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 تینوں باہیں توں آکھیا۔